یہ قدر پوچھنی آ تے کتے لاہور دے ڈاکٹر ہسپتال دے بیڈ تے پہ اس کروڑا پتی دے کولوں پوچھ جڑا کہندا میری ساری دولت رکھ لو لیکن اللہ واسطے کتے میرے دل دی بیٹری چلدی رہے۔ اے ساڈا جگر 500 تو زیادہ مرتبہ کام کردا ہے۔ اے اکھاں جنہ دے وچ 576 میگا پکسل دا لینز اللہ تعالیٰ نے فٹ فرما دیتا ہے۔ کدے اپنے ول ویکھ سورۃ النحل اللہ تعالیٰ فرماندے نے واللہ اخرجکم من بطون امہاتکم پیدا ہویا سے تے تو پہنچا میں نہیں سے ہو سکدا تے روٹی منگ نہیں سے سکدا لا تعلمون شیئا ساریاں مخلوقاں دے وچوں ساریاں تو کمزور بچہ انسان دا بچہ ہے۔ بکری دا بچہ تو انہوں پتہ ہے ماشاءاللہ پیدا ہوندی ہی چھلنگا مارن لگ پیندا ہے۔ ساریاں تو کمزور انسان دا بچہ ہے، سال 2 سال لنگ جاندے نے۔ لا تعلمون شیئا کچھ بھی نہیں سی جاندا۔ پھر کی ہویا وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ کان بنائے کن نے؟ بول دے نہیں۔ اکھاں عطائیاں کن نے؟ دل عطا فرمایا تے کن نے؟ کادے تو اے سورۃ النحل پڑھ رہے ہیں۔ اے سارا کچھ جو عطا فرمایا ہے کادے تو لعلکم تشکرون تاکہ تسی اللہ تعالیٰ دا شکریہ ادا کرو۔ آ جڑا جملہ نا لعلکم تشکرون میں قرآن پاک پڑھ رہا سا کتے رمضان دی فرضیت دا تذکرہ رمضان دیاں کری صاحب آسانیاں دا تذکرہ او دے آخر تے بھی اللہ تعالیٰ فرمان دینے لعلکم تشکرون کتے تیمم دی آسانی سہولت آخر تے فرمایا لعلکم قربانی دا ذکر اونٹاں دا ذکر تے آخر تے فرمایا لعلکم بول دے نہیں پانی دے وچ کشتیاں اللہ دے حکم نال چل دیاں نے لعلکم پانی دے وچوں اے ہیرے نکل دے نے موتی نکل دے نے گوہر نکل دے نے لعلکم تے سردیاں آ گئیاں نے مچھی کھاندے ہو پانی دے وچوں مچھی اللہ نے تہاڈی خوراک واسطے نکالی لعلکم مچھی کھا کے ڈکار ہی نہ ماریا کر کتے اے نعمتاں کھا کے تے آسمان والے پروردگار دا شکریہ بھی ادا کرے اللہ اللہ اللہ۔ بدر دے وچ اللہ تعالیٰ نے مسلمانہ دی مدد فرمائی ادھر 1000 ادھر 250-300 اللہ نے فتح عطا فرما کے فرمایا لعلکم بول دے نہیں مکہ مکرمہ پوری دنیا دے پھل مکے دی منڈی چ ملتے نے۔ دعا خلیل دیے علیہ الصلاۃ اللہ بار بار مکہ پاک دا رائی بنا دے۔ ایک دعا کیتی سی حضرت خلیل نے ادو جنگل بیابان سی انج کر کے نا پروردگار دی طرف اللہ میں اپنی اولاد وادی غیر ذی زرع ویرانے دے وچ چھوڑ کے چلا تے ایک دعا تیرا خلیل کردا ہے فجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون۔ اللہ پوری دنیا دے لوگاں دا دل بیت اللہ دے نال لا دے۔ اج پلے کچھ نہ بھی ہوئے نا تے خدا دی قسمیں میں ریڑیاں تے چھابڑیاں لان والیاں نو ویکھے ہے
کہ وہ کمیٹیاں پاندے نے کتے عمرہ کرائیے، دل دی تڑپ ہوندی ہے کتے اللہ حج کروا دے۔ یہ حضرت خلیل دی دعا قبول ہوئی، سارا کو جاتا فرمایا لعلکم تشکرون، تاکہ میرے بندو تسی میرے شکر گزار بندے بن جاؤ، اللہ توفیق عطا فرما دے۔ اگے چلیے، شکر کرن دا ریوارڈ کی ملے گا، بدلہ کی، اجر کی ہے۔ کھانا کھانے ہیں نا، تے کھانا کھان دے بعد اللہ دا شکر بھی ادا کر لیا کرو۔ فائدہ پتہ کی ہوئے گا؟ شاید تسی پہلے حدیث پاک نہیں سنی ہونی۔ مصطفیٰ جان رحمت امام الانبیاء خاتم النبیین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ روٹی کھا کے اللہ دا کی کردا ہے، اللہ تیرا شکر ہے، الحمدللہ الذی اطعمنی وسقانی وجعلنی من المسلمین۔ پتا جے اس شکر دا فائدہ کی ہونا ہے؟ روٹی ساڑی ضرورت ہے، کھانے تو بغیر بندہ زندہ نہیں رہندا۔ کھانا کھا کے کہہ دیا کرو یا اللہ تیرا، مینوں کیڑے موقع تے سونے نبی پاک پھر یاد آ گئے، اللہ محبوب پاک دی ذات پاک تے کروڑاں رحمتاں نازل فرما دے۔ فرمایا کر دے اللہ ایک وقت دی روٹی دیو تے ایک وقت دا فاقہ، ایک وقت دا فاقہ۔ جدوں فاقہ